بس دوائی رہ گئی اے، بس دوائی ختم ہو گئی، اوہ ٹینشن۔ اوہ بہتر جاندا اے مالک اے، اوہ کوئی وسیلہ ضرور بنائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی میں دودھ بس میں کہیا جلدی جلدی بنا لئی۔ پک چکے نیں، ایہہ دیکھیں جی، اور دوپہر the time ہو گیا اے جی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال اے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ ہے کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگا، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو صبح میں ویڈیو نہیں بنا سکی، طبیعت کافی خراب سی، اور ہن میں کہیا میں اپنی ویڈیو سٹارٹ کر دی۔ چاول پکائے، بہت ہی نا اوکھے ہو کے پکائے نیں، ظاہر اے پکا کے بچیاں نوں کھانا دینا سی۔ اور دوپہر the time اے جی، آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے کھانے۔ بہت زیادہ جمع ہو گئی کیونکہ ایتھوں پانی کھڑا سی نا، پانی تے اوتھوں نکل گیا اے، کڈھ دتا سی، لیکن مٹی جام ہو گئی۔ میں کہیا ایہہ سک جائے گی نا، فیر کڈھ داں گے، لیکن سکی نہیں گی، گلی گلی اے، کیونکہ سیلاب تے مکدی نہیں اے۔ میں کہیا ایہنوں نا کھروچ کے نا تے ایویں چک دے ایہنوں، اگر پانی ڈولیا تے اوہ تے صاف ہونی نہیں جگہ۔ ایویں کرے کھروچ کے مٹی ساری، فیر یا تے میں تپڑی مار دوں گی، اوہدے نال صاف ہو جاؤ گی۔ میں کہیا پہلے برانڈے تے صاف کر لاں، اندر وی اک سائیڈ تے مٹی اکٹھی ہوئی اے، کیونکہ دھوتا سی نا، اوہ فیر اندروں چکدی آں، فیر اندروں تپڑی ماراں گے تے فیر ایہہ وی صاف ہو جائے گا۔ جی میں بنا رہی چائے، ندیم دی دوائی the time ہو گیا سی، میں کہیا چائے بنا کے اوہناں نوں دوائی دئیے۔ اور دوائی وی اوہناں دی بس اج دی رہ گئی اے، دوائی ختم ہوئی اے۔ اگے ہن مینوں ٹینشن بنی ہوئی اے، اگے کوئی انتظام ہی نہیں اے پیسیاں دا، اور دوائی وی ختم ہون والی اے۔ بس جی اللہ وارث اے، اللہ تعالیٰ اے، کوئی وسیلہ بنانا اوہناں ہیگا اے۔ اور جیہڑا مالش کردے، اوہ تیل وی کافی مہنگا اے نا، تیل وی بابا جی بنا کے دیندے آ۔ تیل وی بس 2-3 دن واسطے رہ گیا اے۔ اور دوائی صرف اج جوگی رہ گئی اے، اج دی خوراک آخری پئی اے۔ چلو اج تے دئیے، فیر اللہ مالک اے۔ ایہہ پکدی پئی اے، تھوڑی کو دیر اے، گیس ہلکا آ گیا اے، میں کہیا چلو پک جاوے ذرا۔ ہن میں کہہ رہی سی بھئی اج دی بس دوائی رہ گئی اے، بس دوائی ختم ہو گئی، اور ٹینشن پریشانی زیادہ ہو گئی اے۔ ظاہر اے گھر دے خرچے آ، راشن آ، کرائے آ، بل آ، موبائل دی قسط آ۔ ایتکی میرے موبائل دی قسط وی ڈبل آ، اور بہت پریشانی ہو گئی اے۔ بس اللہ ہی وارث اے نا۔ بیمار ہون دی وجہ نال نا بہت زیادہ حالات خراب ہو گئے نیں۔ اور بیماری وی ایسی اے کہ ٹھیک ہون تے ہجے کافی ٹائم لگنا اے۔ ہن کوئی بخار وغیرہ ہو جائے تے چلو میڈیسن لیاؤ، 1-2 دناں چ آرام آ جاندا اے۔ اللہ معاف کرے، ایہہ جیہڑا فالج دا اٹیک اے، ایہہ پتہ نہیں کنا ٹائم لیندا اے۔ اگے وی کافی ٹائم لگا سی مینوں صحیح ایہناں نوں ہون دے وچ، اودوں وی دوائیاں اور مالش بہت زیادہ، اودوں وی پریشانی سی۔ بس اللہ نے دور کیتی اے۔ اودوں تے چینل وی نہیں سی میرا، چینل تے میں ہن بنایا اے۔ اودوں وی اللہ وارث سی، اللہ اگے دعا سی، ہن وی اللہ اگے ہی دعا اے۔ اوہ بہتر جاندا اے مالک اے، اوہ کوئی وسیلہ ضرور بنائے گا۔ اور اوہنوں پتہ اے میرے حالاتاں دا، میری مشکلاں دا، کہ میں کس مشکل چ، کس دور چ گزردی پئی آں۔ اور گھر دے خرچے آ، مکان کرائے دا، کرائے، بل، بہت پریشانی آ۔ راشن تھوڑا جیہا لیا سی اور اوہ وی اوس دن بارش پے گئی، میں نہیں دیکھیا۔ اور بارش دے نال پانی اینا سی کہ بس اوہ پانی دے وچ بھج گیا، آٹا کافی خراب ہو گیا، میں چھت تے پا دتا۔ چینی سی، آٹا سی۔ اور اگے فیر میں کلو کلو جیویں میرے کول گنجائش ہو رہی، تھوڑا تھوڑا لیا کے گزارا کر رہی آں، کیونکہ ظاہر آ گھر دا وی دیکھنا، اوہناں دی دوائی دا وی دیکھنا اے، کی حساب اے، دوائی وی لیانی اے اور اتلا خرچہ وی کافی زیادہ اے اور بہت کجھ سوچنا پیندا اے اور ہر چیز دی گھر چ ضرورت اے اور کلی جانی کی کر سکدی اے، بہت پریشان آں۔ بس جی اللہ تعالیٰ پریشانیاں دور کرن والا اے، اللہ بہتر جاندا اے۔ جتھے وی اوہ رکھدا اے، اسیں بہت خوش آں، بہت راضی آں اوہدی رضا دے وچ۔ ایہدے وچ وی کوئی بہتری ہوئے گی ساڈے واسطے۔ اسیں بہت خوش آں، بہت راضی آں اوہدی رضا دے وچ۔ میڈیسن کیہڑی ایہناں نے اک کھانی اے، اک تے آ جیہڑا فالج دا اٹیک ہویا، اوہ دیسی وی کھانی اے، فیر بلڈ پریشر دی وی کھانی اے، اور دل دی تکلیف آ، اوہدی وی دوائی لیاندی، اوہدی وی کھانی اے۔ تن تن تے میڈیسن کھانی اے۔ اک خرچہ ہووے تے چلو جھل لیندا اے بندہ، دو دو تن تن خرچے۔ بلڈ پریشر تے شروع توں ہی کھاندے سی نا، جیوں بلڈ دا مسئلہ بنیا اے۔ اور ہن آ دل دا مسئلہ، ایہدی وی ہوئے، لیکن فروٹ دی میرے کول گنجائش نہیں ہوندی، بس جنی کو ہوندی تھوڑا بہت لیا دینی آں۔ اور کہندے فروٹ دوو، نال دودھ وی اونا ہی دوو۔ ظاہر اے خوراک اندر جائے گی تے دوائی اثر کرے گی، نہیں تے دوائی اثر نہیں کردی۔ اینی گرم دوائی اے نا کہ اوہناں کول برداشت نہیں ہوندی۔ بس اوکھے سوکھے ٹائم لنگھن ڈیا اے، اوہ لنگھانا اے جی، کی کریے فیر۔ اللہ وارث اے اور اللہ تے ڈوری اے جی۔ نہیں روز بنا رہی، اک دن چھڈ کے، 2 دن چھڈ کے ویڈیو بنا رہی۔ ظاہر اے ایہہ وی سانوں بنانی پیندی آ۔ اسیں بیمار ہوئیے، گھر چ جو وی ٹینشن آ، پریشانی آ، ایہہ اسیں بنانی بنانی، ایہہ اسیں چھڈ نہیں سکدے۔ اوہ وی روزانہ the routine نہیں ہے میری، جیویں میرے کول بندی آ میں بنا لیندی آں تھوڑی بہت، زیادہ نہیں میرے کول بندی، کیونکہ سارا کم تے اپنے سر تے آ گیا۔ باہر وی جانا، باہر دا وی دیکھنا، گھر دا وی کرنا، ندیم دا وی، مالش دا وی کرنا، دوائی وی دینی، اوہناں دا دھیان کرنا، گھر بچیاں دا وی اے۔ کوئی وی چیز لین جانی آ تے میں بھل جانی آں۔ باہر جا کے فیر سوچدی آں، گھر آ جانی آں نا کوئی چیز لے کے، اور دوسری چیز بھل جانی آں۔ فیر گھر آ کے دیکھدی آں، ہاں، ایہہ چیز لئی نہیں میں۔ بس دماغ چ پریشانی ایسی اے۔ اللہ تعالیٰ دور کرے گا جی پریشانی۔ اللہ تعالیٰ سب دیاں مشکلاں آسان کرے، پریشانیاں دور کرے، اور اللہ تعالیٰ میری مشکل آسان کرے، پریشانی دور کرے۔ ضرور دور ہوئے گی، بس ٹائم لگے گا تھوڑا جیہا۔ اور جی میں ہن بکرے اپر لے آئی چھت تے، میں کہیا اتے بنھاں ایہنوں۔ ایتھے پہلے میں جھاڑو لائی اور میں کہیا پٹھے پانے آں جی میں۔ اور اج 4-5 دن بعد اج ملے آ گھاس نا، ملدا نہیں سی پیا، اج مل گیا اے۔ دانا ہی پائی دا سی اج، میں کہیا چلو پٹھے پا لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی میں دودھ منگوایا سی، میں کہیا میں ایہنوں کڈھ کے پتیلی چ پا لواں اور جی گرم کر لینے آں۔ نال والی باجی آئی سی ندیم دا پتہ لین واسطے، اور اوہناں دا بیٹا جا رہیا سی بازار دودھ لین، اور میں کہیا چل باجی اج مینوں تسی منگوا دیو، اج میں کہیا میرا نا دل نہیں کرن ڈیا جان نوں۔ فیر اوہنے کہیا چل میں منگوا دینی، اور اوہناں نے اپنے بیٹے کولوں دودھ منگوا دتا۔ اور سالن میں اج نہیں بنایا گھر، اوہناں نے پکایا سی مرغے دا گوشت اور باجی سالن وی دے گئے نیں۔ ایہہ دیکھیے جی، چلو میں کہیا ایہدے نال گزارا ہو جائے گا، کیونکہ گھر نہیں سالن بنایا، بس تھوڑی ٹینشن سی اس واسطے۔ تے پچھن ڈئی، "باجی کی پکایا تسی؟" میں کہیا، "باجی اج میں کچھ نہیں پکایا، دوپہرے میں کہیا میں چاول بنائے سی، ہن میں سالن نہیں بنایا، بس آٹا گن لیا میں۔" روٹی بنان واسطے آٹا گنھیا اے۔ تے فیر اوہ سالن دے گئے مینوں، اور ماشاءاللہ دودھ نال گزارا ہو جانا اے۔ ندیم کہندے سی، "میرا دل نہیں کرن ڈیا روٹی کھان نوں، بھکھ نہیں ہے، تسی مینوں کیک وغیرہ لیا دیو۔" چلو میں کہیا تہانوں کیک لیا داں گی چاہ دے نال، اور جی اسی ایہدے نال کھانا کھا لاں گے۔ اور دودھ برف فیر اوہناں دے بیٹے نے لیا تی مینوں۔ چلو میں کہیا بئی بھلا ہووے اوہناں دا، نہیں تے میں آپ ہی جانی آں، آپ ہی سارا سامان لیاؤنی آں، جیہڑی جیہڑی چیز چاہیدی اے نا، میں آپ ہی جانا اور آپ ہی لیاؤنی آں۔ تے اج فیر میں اوہناں کولوں منگا لئی کچھ، گرمی بہت زیادہ سی، کچھ میرے چ اج ہمت نہیں سی۔ 3-4 دن ہو گئے نا مینوں آپ بخار چڑھن ڈیا، بس ہمت نہیں سی ہے، اس واسطے فیر میں گئی نہیں ہے۔ چلو میں کہیا روٹی بنانے آں۔ اوہ بچیاں دے کپڑے دھوتے ہوئے سی، جیہڑے بارش نال زیادہ بھج گئے سی، جیہڑے میں اتارے سی، اوہ تھوڑے جیہے میں دھوتے سی۔ اوہ وی اج 2 دن ہو گئے پیاں نوں، جیویں میں اپر لاہے نا، میں چک کے ایویں اندر رکھ دتے، تہہ نہیں لائے، کیونکہ اندر وی گلا سی، اس واسطے میں اندر وی نہیں آئی۔ اور میں کہیا ہن کچھ ایہہ وی کمرہ تھوڑا جیہا نا خشک ہویا اے، زیادہ نہیں ہویا، کیونکہ سیلاب تے پہلے ہی بہت زیادہ سی، پہلے نہیں سی کمرہ وی سکدا، ہن تے خیر فیر بارش دا پانی اینا آیا اس کمرے چ۔ اور فیر ایویں کہیا ہن کپڑے میں کہیا تہہ لا کے رکھاں، باقی اجے رہندے کچھ دھون والے۔ اوہ مشین نال بندہ 2 دن پورے اکٹھے کڈھ کے اور پاسے ہوئے، فیر ہتھ نال دھونے ظاہر بندہ تھک جاندا اے۔ اور ایہہ کہ تھوڑے ہن دھو لئے، تھوڑے فیر دھو لاں گے، چدراں چدراں ایہناں دیاں خراب ہوئیاں نیں۔ باقی جیہڑیاں بسترے جیہڑے میرے وچھاؤنیاں خراب ہوئیاں، اوہ تے میں باہر سٹ دتیاں، کیونکہ اوہ تے بالکل خراب ہو گئیاں نا، اوہ تے بیکار ہو گئیاں، اوہ گندا پانی لگ چکیا سی، اوہ میں سٹ دتیاں جی باہر۔ باقی جیہڑے چدراں چدراں، جیہڑا بارش دا پانی پونی اتے پیا سی، اوہ میں کہیا دھوواں گی، ذرا دیہاڑی ٹھہر کے دھوواں گی۔ اور میز میں کہیا فیر ایویں کراں گی نا، ہن دو دو اٹاں رکھ کے میز وی لاہنی آں تھلے، اور بیڈ کردے آں جی خالی، کیونکہ جیویں بارش آئی سارا کچھ پھڑ کے فٹافٹ سٹ کے بیڈ دے اتے۔ ہن میں کہیا ایہنوں نا میز تھلے رکھ کے اور جتھے جتھے چیزاں نا اوتھے رکھدے آں۔ روٹی۔ ہاں جی، میں نا پیڑے بنا رہی سی، کپڑے کپڑے تہہ لا آئی سی، باقی کم میں کہیا فیر کراں گی فارغ ہو کے۔ اور میں کہیا میں روٹی بنا لواں اور دیکھیں گرمی دا میرا کی حال ہے۔ مما جی، چولہا ایسا کریں، اوپر لے جائیں، گرمی بہت ہے نیچے۔ سوچدی پئی آں بئی چولہا اپر ہی لے جاواں، اوکھے سوکھے ایہدے اتے پکا لیا کریے۔ ہاں جی۔ جتھے چولہا پہلے رکھیا سی، اوتھے وی جگہ کوئی نہیں ہے، اوتھے وی ڈر ہوندا کتے ڈگ نہ جاوے۔ میں آپ کہن ڈئی، میں کہیا اوتھوں اینا نا سیک نہیں نکلدا، کیونکہ پانی دی بہت بھڑاس، سیک، گرمی اور ایہہ بہت حبس ہو جاندا اے۔ فیر میں کہیا ویکھدی آں، جے میں چولہا اپر رکھ لیندے، اوکھے سوکھے لے جایا کراں گے سامان اپر پکا کے تے نیچے لے آیا کراں گے۔ ہور کی کرنا ہن، گزارا تے کرنا ہے نا۔ بس میں کہیا جلدی جلدی بنا لواں۔ توا ہو گیا جی گرم۔ اپر تے لاگے ہووے نا کوئی ہوٹل، کوئی تندور، ایس ٹائم نا اوتھے آٹا بھیج دیا کریے، اور روٹے لوا لیا کریے۔ کافی دور اے، اوتھے فیر بندہ جا نئیں سکدا، گھر ای بنانی ہوندی اے۔ چلو، شکر اے مالک دا۔ کہندے کہ انسان نوں اللہ تعالیٰ دا شکر ای کرنا چاہیدا اے۔ دھوتا تے میں ہے سی توا، فیر میں کہیا ایہہ وی صاف کر لئیے۔ ماشاءاللہ جی، روٹی تیار ہو چکی اے، ٹکی رہ گئی سی۔ ماشاءاللہ جی، ایہہ وی بن گئی اے۔ آ جاؤ پیارے بہن بھائی جی، جس نے کھانا ہمارے ساتھ آ کے شام کا کھانا کھائیں۔ اور مکان دا پتہ لگا سی اج نا، اودوں میں کافی جنیاں نوں کہیا ہویا مکان دا، اور کسے جنے نے دسیا کہ باجی مکان ہے وا، تسی وی دیکھ لیو آ کے۔ اور کیونکہ ہن تے اندھیرا ہو گیا، شام پے گئی سی، میں کہیا ہن ہو گیا اندھیرا اور صبح اللہ خیر کرے دیکھاں گے۔ اور کہندے سی وی دیکھ لیو، کرایہ دا پتہ لگ جائے گا کہ کنا کرایہ کہندے، کنا ایڈوانس کہندے، اور پسند کر لیو۔ اللہ کرے کوئی چنگا ای ہووے، کوئی سہن والا ہووے تے چنگی گل اے۔ ایتھے تے یقین کر رات دن اوہ گرمی اے نا، اوہ برا حال اے نا کہ بس جینا مشکل ہویا پیا بہت زیادہ۔ اور دعا کرے اللہ کرے کوئی چنگا جیہا مکان مل جاوے۔ صبح دیکھاں گی کی صورت حال اے مکان دی، ایہہ وی گلی توں اچا اے یا کیویں اے، پانی پونی دا تے نئیں کوئی مسئلہ ہے ادھر۔ اور صحیح اے، فیر دیکھاں گے کی کہندے، کرایہ کنا وا، ایہناں دا ایڈوانس کنا اے۔ جی کھانا کھا لیا سب نے اور بچیاں نے، ماشاءاللہ بچے سو گئے نیں۔ اور ندیم تے کہندا سی میں روٹی نئیں کھانی، دل نئیں کرن ڈیا، اج منہ دا ذائقہ صحیح نئیں اے۔ اوہناں نوں میں کیک منگوا دتے سی، اوہناں کیک کھان، چاہ نال کھا کے اور جی دوائی کھا لئی سی اوہناں نے۔ اور میں دھو کے آئی سی جی برتن، ایہہ دیکھیں جی، برتن دھو کے آئی سی، میں کہیا ایہناں نوں رکھاں ہن ذرا، کیونکہ صبح فیر ضرورت ہوندی اے کہ جھوٹے برتن نئیں رکھنے چاہیدے۔ اور میں رات نوں دھو لیندی، کوئی مجبوری زیادہ ہووے، طبیعت نہ صحیح ہووے، فیر میں کسے ٹائم برتن چھوڑ دیندی، صبح دھو لیندی۔ میں رات نوں برتن دھو کے نا فیر سوں جاندی۔ بھین بھائی، فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ سانوں دیو اجازت۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔